کہ دنیا دی ہر آلہ شے اللہ نے سانو عطا فرمائی، ہر افضل شے ساڈا مقدر بنایا۔ آدم علیہ السلام تو لے کے یہ سلسلہ انسانیت اللہ نے جاری فرمایا۔ بہت ساریاں امتاں گزر چکیاں نے، ان تمام امتاں وچوں جیڑی سب نالوں اعلیٰ اور سب نالوں افضل امت سی، اللہ نے سانو اس امت وچوں پیدا فرمایا۔ بہت ساریاں کتاباں منزل من اللہ من جانب اللہ نے، تورات، انجیل، زبور، صحیفے، ان تمام کتاباں چوں اللہ نے قرآن پاک نو سب نالوں افضل بنایا۔ او کتاب بھی اللہ نے سانو عطا فرمائی۔ انبیاء علیہ السلام کم و بیش 1,24,000 اس دنیا تے تشریف لے آئے۔ ان تمام انبیاء چوں آمنہ دے لال علیہ السلام سب نالوں افضل اور اعلیٰ او نبی بھی رب نے سانو عطا فرمائے۔ یعنی عام فہم لفظہ دے اندر انج کہہ لو کہ سانو امت بنایا تے ساریاں امتاں دی سردار، سانو کتاب عطا فرمائی تے ساریاں کتاباں دی سردار، اور سانو نبی عطا فرمایا تے سارے نبیاں دے سردار۔ اللہ سانو اس اپنی ایک نہیں، دو نہیں، تین نہیں، ان تمام نعمتاں تے اپنا شکریہ ادا کرن دی توفیق عطا فرمائے۔ ایک بات ذرا ابتدا دے اندر ذہن نشین فرما لو کہ اللہ ذوالجلال والاکرام دا کتنا پیار ہے انسان نال، کتنی محبت ہے کہ جس رب نے آسمان، زمینہ، چاند، سورج، ستارے، پہاڑ، دریا، ندی نالے، یہ سارا جہان بنایا، اور اتنا طاقتور بادشاہ ہے، اتنا طاقتور حکمران ہے کہ ایک منٹ دے اندر اس جیسے کئی جہان اللہ بنان تے بھی قادر نے اور تباہ و برباد کرن تے بھی قادر نے۔ لیکن جدو آدم علیہ السلام دی واری آئی، اللہ ذوالجلال والاکرام چاندے کون کہہ کے بنا سکتے سن، لیکن انج نہیں بنایا۔ بنایا کنجے؟ محبت دا اظہار کیتا ہے۔ بنایا کنجے؟ اللہ ذوالجلال فرماندے نے خلقتو بیدیا، جاگ دے ہو نا؟ مولانا فرما رہے سن ادھروں آواز بہت ہی آوندی ہے، ادھروں تھوڑی آوندی ہے، یہ نویاں مشیناں نے اجے تے اے ہن اوور ٹائم لان ڈیاں تے بہرحال اللہ دے گھر چ دروازے اگر کھول دو، میرا خیال ہے کافی حبس نہیں ہو گیا اگر مناسب سمجھو تے۔ بہرحال غور فرمایا جی ذرا، اللہ ذوالجلال اپنی رحمت نہ ساڈا آنا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا دے۔ توجہ کرے آج اللہ دے قرآن دے الفاظ تے، اور رب العالمین دی بندیاں نال اپنے نال محبت دا انداز کیے۔ اللہ ذوالجلال فرماندے نے خلقتو بیدیا، خلقتو بیدیا۔ اللہ ذوالجلال نے کون کہہ کے نہیں آدم علیہ السلام نو بنایا، بلکہ اپنی قدرت دے خاص ہتھاں نال جناب آدم علیہ السلام نو بنایا، اور پھر بنا کے نا اور زیادہ محبت دا اظہار فرمایا۔ اینا لفظاں نال اللہ ذوالجلال فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین
وہذل بلدل امین۔ اللہ ذو الجلال نے 4 قسماں اٹھائیاں نے، اندازہ فرما لو، فرمایا مینوں تین دی قسم ہے، زیتون دی قسم ہے، مینوں طور سینا دی قسم ہے، اے میرے محبوب مینوں تواڈے پیارے شہر دی قسم ہے۔ سبحان اللہ۔ احسان کے والے آؤ ذرا اپنی عظمت تے غور تے کرنا، اپنے رب دا اپنے نال پیار تے چیک کرنا۔ ایک گل ہور ذہن وچ رکھیا جے، اللہ نے تینوں اپنے ہتھاں نال بنایا۔ آدم علیہ السلام آپ دے ہتھاں نو اپنے ہتھاں نال بنایا۔ آدم علیہ السلام دی پیشانی اپنے ہتھاں نال تیار فرمائی ہے۔ اور یار ایک گل اپنے ذہن چ رکھی تے اپنی عظمت تے غور کریں، اللہ نے تینوں اے پیشانی عطا فرمائی ہے۔ حق بندا ہے اے پیشانی جن نے عطا کیتی ہے، چکے تے اس رب اگے چکے۔ اے پیشانی عطا کرنے والی ذات اللہ ذو الجلال والاکرام دیے، حق بندا ہے اے پیشانی سونیا جدو چکائے اپنے مالک تے خالق دے سامنے چکائے۔ ایک اور گل یاد رکھے، اللہ نے جانور بھی تے پیدا فرمائے نے، مجھاں گاواں بھیڈاں بکریاں، یہ بھی تے رب العالمین نے بنائے نے۔ میں کہا کرنا وا گائے کتنی مرضی مہنگی ہووے، مجھ کتنی زیادہ مہنگی ہووے، بکرا چھترا جتنا مرضی مہنگا ہووے، ویڑا 5 نہیں 10 نہیں 20 لاکھ دا بھی ہووے، گائے جتنی مرضی مہنگی ہووے، جدو دے سامنے لے آکے چارہ پاندے ہو، کھرلی دے اندر انہوں لے آکے گتاوا پاندے ہو، او دے سامنے لے آکے پٹھے پاندے ہو، او دے سامنے لے آکے چارہ رکھ دے ہو۔ اور جتنی بھی مہنگی ہوئے، جتنی بھی سونی ہوئے، انہیں اپنا سار کھرلی وچ چکا کے اپنا چارہ کھانا، کھرلی وچ سار چکا کے اپنا کھانا کھانا، اپنا چارہ چرنا، اپنے پٹھے کھانے نے۔ دے مقابلے دی اندر اللہ ذو الجلال والاکرام نے انسان نو بنایا تے اللہ نے محبت ایسی فرمائی، مالک نے تینوں سر بھی عطا فرمایا، تینوں زبان بھی عطا فرمائے، تینوں کان بھی عطا فرمائے، تینوں منہ بھی عطا فرمایا، دند تینوں بھی عطا فرمائے، تے نال رب نے سونے تینوں ہتھاں دی نعمت تے دولت نال مالا مال فرمایا۔ یا اللہ ایک آدھے واسطے فرمایا مجھ گاں بکرا چھترا ایک ایڈا بھی مہنگا تے قیمتی ہوئے، انہیں اپنا سارا اپنے کھانے اپنے چارے اپنی کھرلی دے اندر چکا کے کھانا۔ اے بندیا میں تینوں ہاتھ عطا فرمائے نے، جدو کھانا کھانا ہوئے تیرا سار روٹی اگے نہ چکے، روٹی دی برکی توڑ کے ہاتھ نال منہ وچ پا لے، تیرا سار روٹی اگے چکے تے رب نو وارا کھاندا۔ بولو رب نو وارا کھاندا، تیرا سار روٹی اگے چکے رب نو وارا نہیں کھاندا۔ یار کدی کلا بہ کے سوچیا کر ہاں، جس رب نو تیرا سار روٹی اگے چکنا گوارا نہیں، او قبر اگے چکنا کیویں گوارا کر لے گا؟ کسے مٹی دی ڈھیری تے تیرا سر چکنا کیویں گوارا کر لے گا؟ اس واسطے رب نے محبت دی حد کر دیتی ہے۔ اللہ ذو الجلال نے 4 قسماں اٹھائیاں، والتین والزیتون
وطور سینین وہذا البلد الامین مینو تین دی قسم ہے مینو زیتون دی قسم ہے مینو طور سینہ دی قسم ہے محبوب مینو تیرے پیارے شہر دی قسم ہے یا اللہ اسی گناہگار ہی صحیح خطا کار ہی صحیح ساڈے پلے کوئی شے نہیں پر سونیا تو ساڈا داتا ہے تو ساڈا خالق ہے تو ساڈا مالک ہے تو ساڈا مشکل کشا ہے تو ساڈا حاجت روا ہے تو ساڈیاں بگڑیاں بنان والا ہے نفع تے نقصان دا مالک تو ہے یا اللہ سیانے بھی آندے نے جدا کھائیے او دا ہولی ہولی بولتا جی میں تواڈے پنڈ کوئی رواج نہیں جدا کھائیے وہ تو ہی گائیے یا اللہ یہ تے عام رسم دنیا بھی ہے تے مالکہ اسی تیرا دیتا کھا رہے ہیں کھان نو کون دیندا آج جڑے بابے 100 سال دے 90 80 سال دے بزرگ نے انہاں نو بھی کھان نو کون دیندا جوان چڑھ دی جوانی ہے انہاں دی خوراک دا بھی انتظام کرنے والا کون ہے اللہ اچھا جے ٹرن جوگا نہیں کمان جوگا نہیں کار لیان جوگا نہیں نہ کاروبار کرن جوگا نہ تجارت کرن جوگا نہ جناب حالوان جوگا نہ اپنے کار لے آکے تنخواہ پڑھان جوگا انہوں بھی کھوان والا کون ہے اللہ اجے ٹورن جوگا نہیں میں نہ بین جوگا بھی نہیں تے دودھ پیندہ پہ آتے ایدی خوراک دا انتظام کرنے والا کون ہے اللہ تے ہور تھوڑا دا پیچھے ٹھو جائیے ماں دے پیٹ دے بند کارخانے دے اندر جتھے دنیا دا نظام کام نہیں کردا اس بند کارخانے تے بند کمرے دے اندر بھی تیری خوراک دا انتظام کرنے والا کون ہے اللہ ذوالجلال کدی کلا بہ کے غور کر بدن ماں دے اندر بھی مہمانی تیری بدن ماں دے اندر بھی مہمانی تیری کنے دس کیتی نگہبانی تیری کنے تینوں اوتھے رزق سی پہنچایا کنے تینوں اوتھے رزق سی پہنچایا انیرے او باہر سلامت لے آیا کہ دے حکم دے نال 10 جیندہ رہے ہو کہ دے حکم سان کے والے ہو کہ دے حکم دے نال 10 جیندہ رہے ہو جدو دند نہیں سنتے دودھ پیندہ رہے ہو کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا کنے تینوں بولن دا ول سی سکھایا کنے تینوں چھوٹے وڈا بنایا کنے تینوں چھوٹے وڈا بنایا تو احسان عہدے دا کی مول پایا لڑی تیرے دندان دی کنے پروتی الفت اللہ تیری قبر تے بھی رحمت دی برخہ نازل فرمائے لڑی تیرے دندان دی کنے پروتی کنے جنہ دے منہ چاہنے ہوتے بولو باقی باوے نہ بولو کنے لڑی تیرے دندان دی کنے پروتی کنے جڑے نی اے اکھاں چموتی متھا چن ورگا تے تلوار ابرو
کنے تراشے خمدار ابرو، ٹھنڈے دل کر غور، ٹھنڈے دل کر غور، تے دس مینوں زباں بولنے لئی دتی کنے میاں، پیا گلاں کرنا ٹکے ٹکے دیاں، ہن سنبھالیا ہی نہیں جاندا، آکڑ ہی نہیں سنبھالی جاندی۔ میں ایڈا وڈا حضرت صاحب، میں ایڈا وڈا مولانا صاحب، میں ایڈا وڈا قاری صاحب، میں ایڈا وڈا شیخ صاحب، میں ایڈا وڈا مفتی صاحب، میں ایڈا وڈا علامہ صاحب، میں بہت بڑا چودھری صاحب، میں بہت بڑا نمبردار صاحب، میں بہت بڑا عہدیاں والا۔ اے سونیا، عہدے سامنے تیرے عہدیاں دی کوئی حیثیت نہیں، عہدے سامنے تیریاں ڈگریاں دی کوئی حیثیت نہیں۔ کدی کلا بہ کے غور کریا کر، ساڈی تے ہن سوچ ہی بن گئی، بندہ بڑا سیان بڑا دنا آدمی ہے، کی دنائی ہے، آندے نے ادھر منہ کردا 100 بندے نو مطمئن کر لیندا، ادھر منہ کردا 200 بندے نو مطمئن کر لیندا، حالانکہ جھوٹو جھوٹ چتا لیا سارے نو مطمئن کری جاندا۔ تے مرنا نہیں ہو، بہتیا وڈیا ٹھیکیدارا تے بہتیا وڈیا لیڈرا تے لوکاں نو پاگل بنائی، مرنا نہیں ہو۔ قرآن کہہ رہا ہے، رحمان فرما رہے نے آنا تے ساڈے کول ہی آنا، ایتھے جادو جگا لے جنہ جگا سکنا، آنا تے ساڈے کول ہی نا۔ تے گل سن لے، جدو ساڈے کول آئے گا، الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔ اللہ ذوالجلال فرماندے نے قیامت دا دن جدوں ساڈے دربار چ پیش ہونا، الیوم دعا کریا کرو اللہ قیامت دے دن دی ایس ذلت تو سانو سارے نو بچا کے رکھے۔ الیوم نختم علی افواہہم، جڑا بڑا چاتر سی، جڑا بڑا سیانا بندا سی، جڑا جھوٹو جھوٹی مطمئن کری جاندا سی، اللہ فرماندے نے اسی انہاں دیاں زباناں تے موہراں لگا دیاں گے۔ وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ، جنہ ہتھاں دا انہاں خیال رکھنا، سردی آ رہی ہے، لو جناب کوئی اعلیٰ قسم دی ٹیوب لے آؤ، اعلیٰ قسم دی کریم لے آؤ، ہاتھ نہ پھٹ جان، ہاتھاں دی جلد کتے سخت نہ ہو جائے، انہوں نرم رکھن دا کوئی نہ کوئی بہانہ بناؤ، مہنگیاں تو مہنگیاں کریمہ لے آ کے استعمال کرنا، اعلیٰ تو اعلیٰ کریمہ استعمال کر کے اپنے پیراں دی جلد دی حفاظت کرنا۔ اور قرآن تو پتہ لگدا ہے تیرے ہاتھ بھی تیرے ہاتھ بھی تیرے نہیں، تیرے پیر بھی تیرے نہیں۔ الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم، زباناں تے تالے لگ جان گے، زباناں تے موہراں لگا دتیاں جان گیاں، اے دے خلاف اے دے ہاتھ گواہیاں دیں گے، اللہ انہیں فلانے نہ ظلم کیتا، فلانے نہ زیادتی کی، فلانے نو نہ حق تھپڑ ماریا، فلانے نو نہ حق مکہ ماریا، پیر گواہی دے رہا نے، یا اللہ اے ظالم میرے نال چل کے، اے ساڈی سوچ اسی سمجھنے انج والا کیویں ہو سکدا ہے، لیکن ہونا ہے، انج ہونا ہے، اسی دے سمجھنے کیویں ہوئے گا، کران والا کرا لے گا، بلان والا بلا لے گا،
پیر گواہی دیں گے یا اللہ ساڈے نال چل کے فلاں جوا خانے تے گیا، ساڈے نال چل کے فلاں زنا دے اڈے تے گیا، ساڈے نال چل کے فلاں بندے تے جا کے نے ظلم کیتا، ساڈے نال چل کے فلاں جگہ تے گیا، او دی زمین تے قبضہ کیتا، او دے مکان تے قبضہ کیتا، او دی دکان تے قبضہ کیتا، او دے پلاٹ تے قبضہ کیتا۔ یا اللہ ایک ایک گل ہاتھ بھی دس رہنے تے پیر بھی دس دینے وے۔ یہی وجہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ کسے دی ایک بالشت ایک مربع نہیں، ایک قلعہ بھی نہیں، ایک ہاتھا بھی نہیں، ایک گٹھ زمین دی، یہ نبی پاک دا فرمان ہے اور اس زبان جو نکلے الفاظ نے کہ جیڑی زبان جدوں بول دیے رحمان دے آرڈر نال بول دی، اس زبان جو نکلے الفاظ نے جیڑی زبان جدوں بول دیے اللہ دے حکم تے آرڈر نال بول دیے، اور قرآن دے متعلق خود گواہی دے رہا وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اس پاک پیغمبر علیہ السلام دی پاک زبان دے الفاظ میں نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا کسے دی ایک گٹھ زمین تے نہ حق تے نجائز قبضہ کردہ ہے۔ اور ایتھے ایک بات اور نوٹ فرما لو، میں بزرگانو مخاطب ہاں، اگر محسوس نہ کرو تے محسوس کرو بھی تے میں تے اپنی ذمہ داری ادا کرنی، تیاں دا حق مار کے پتران دے کھاتے نہ پایا جے۔ پیو مرن تو پہلا منڈیانو آندہ میرے کولوں انگوٹھے لو آلو، جتھے مرضی سین کرا لو، زمینہ اپنے نام میرے جیوندیاں اپنے نام زمینہ لوا لو، میں مر گیا میرے مرن تو بعد وچوں بھیڑاں دا حصہ بھی نکل جانا۔ پاکستان دا قانونی ہونتے یہ بن گیا کہ شریعت نے اگرچہ حق دیتا ہے حصہ دیتا ہے، لیکن اگر باپ دی زندگی اندر بیٹا فوت ہو گیا، باپ دی زندگی اندر اس بیٹے نو وراثت باپ دی وراثت جو حصہ نہیں ملے گا، بیٹی فوت ہو گئی ہے باپ دی زندگی اندر انہوں وراثت جو حصہ نہیں ملے گا، لیکن پاکستان نے تے ہن قانون بنا دیتا باپ دی زندگی جو فوت ہوئے پاویں باپ تو بعد فوت ہوئے تیاں نو پتراں نو برابر دا جڑا شریعت نے حق حصہ مقرر کیتا وہ انہاں نو ضرور میسر آئے گا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا فرمان بھی سامنے رکھیے، اے آندہ سب کچھ انگوٹھے لو آلو، میرے مرن دے بعد تواڈیاں بہناں نو وچوں حصہ نکل جانا، زمین کٹ جائے گی، دکاناں مارکیٹاں کٹ جان گیا، اور رب دا واسطہ ہی میرے آپ بزرگاں، اللہ دا واسطہ ہی میرے آپ دوستا، انہاں پتران دی محبت اندر تیاں دا حق مار کے اپنی قبر نہ کالی کر لیں، تیاں دا حق مار کے پتران دے کے اپنی آخرت برباد نہ کر لیں۔ اللہ دا دربار ہوئے گا اگر جان بوجھ کے ایسا کیتا، اللہ دا دربار ہوئے گا گریبان تیرا ہوئے گا تے ہاتھ تیریاں بیٹیاں دا ہوئے گا، معافی نہیں دے ایتھے تو ہو سکتا کڑیاں نو کیا کو آ کے معاف کرا ہی لو، غلطی ہو گئی ہے معاف کرا ہی لو، وہ بھی سمجھ دیا نے چلو ساڈا پیو ہے ساڈے بھرا نے، جے خدا نخواستہ گل قیامت تک چلی گئی تے اوتھے تے ماں پترا نو نہیں سنبھالنا،
گل قیامت دے دن تے چلی گئی تے پتراں نے پیو نو نہیں سیاننا، ماپیاں نے اولاداں نو نہیں سیاننا، اوتھے کیفیت اے وے بھیناں نو چھڈ دتا، سکیاں بھراواں نے بھیناں نو چھڈ دتا، سکیاں بھراواں نے یاد نہیں کیتا پھر دوست آشناواں نے، تے سٹ دیتا روندا بچہ جم دیاں ماواں نے، پتر نو یاد نہیں کدھر گئی مائی۔ دعا کر گل اتھوں تک نہ ہی جائے۔ میرے بھائی میرے برادر، اس پاک پیغمبر علیہ السلام دا فرمان ہے، آقا فرماندے نے جنہیں ایک بالشت ایک گٹ زمین دی کسی دی بغیر حق تو کھا لئی، قبضہ کر لیا، جے ایسا نہیں تے اللہ دا شکریہ ادا کریے، الحمدللہ کہہ کے مالک دا شکریہ ادا کریے، اللہ نہ کرے ہزار بار نہ کرے، جے ایسی کیفیت ہے وے تے زمینہ دنیا دے ہی رہ جانیاں نے، تیاں پتر دنیا دے دنیا نال ہی رہ جانے نے۔ اج اپنے کھاتے پاک کر لو، اج اپنے کھاتے صاف کر لو، رب دے دربار اندر گل گئی تے نبی پاک علیہ السلام نے فرمایا ایک گٹھ زمین تے اگر کسی نے ناحق قبضہ کر لیا، قیامت دے دن 7 زمینہ دا توق اللہ اس ظالم دے گلے چ پہنا دیں گے۔ کسے مولوی دا واز نہیں دے، کسے خطیب دی خطابت دا رنگ نہیں دے، اس زبان جو نکلے الفاظ نے، جس زبان نو عرش والے رب نے فرمایا ساڑھے آرڈر ساڑھے حکم دے نال بول دیئے، میں دا سرے آوا الیوم نختم علی افواہم وتکلمنا ایدیہم، اے چترائیاں تے دھنائیاں ساریاں ایتھے ہی رہ جانیاں نے، اے ساریاں چدراواں تے لیڈریاں ایتھوں دیاں سونے ایتھے ہی رہ جانیاں نے۔ اس واسطے احکم الحاکمین نے سانو پیدا فرمایا یا اللہ اسی تے تواڈا ایک ایک منٹ تے ایک ایک سیکنڈ دا احسان ادا نہیں کر سکدے، او دا حق نہیں دے سکدے۔ مالک جی تسی بغیر قسمہ تو بھی گل کرو، اسی تواڈا ہر آرڈر تے ہر حکم منن واسطے تیار ہاں۔ او کیڑی ایڈی اہم شے وے، کیڑا ایڈا اہم مسئلہ ہے جدے واسطے تساں ایک نہیں دو نہیں تین نہیں اللہ دی کٹھیاں 4 قسماں اٹھائیاں نے تے 4 قسماں چک کے فرمانا کی چاندے ہو۔ فرمایا بندیا گل بڑی اہم ہے، لقد خلقنا الانسان، گل بڑی اہم ہے، لقد خلقنا الانسان فی احسن تقویم، میں سب نالوں سونا انسان نو بنایا۔ رنگاں دی گل نہیں، فلانے دا رنگ بڑا چٹا تے بڑا سونا ہے، فلانے دا رنگ کالا تے او سونا نہیں۔ انسان نو بحثیت انسان، رنگ کالا ہوئے تے پاویں گورا ہوئے، بحثیت انسان رب نے تینوں سونا بنایا۔ تے گل تے رنگاں تے مکنی نہیں، رنگاں دی گل ہوندی تے نبی دا سکا چاچا ابو لہب، لہب دا معنی ہے شولہ، لہب دا معنی ہے شولہ، انگارے ویکھے جے انگارے، ہن تے گیس گوس دا دور آ گیا، بزرگاں نو پتہ ہے چولہا جتھے گھراں چ بلدا ہے، موٹیاں لکڑاں بالیے نا تے لکڑی جل جاندی ہے، او دا بندا ہے انگارا تے این جو چمکدا ہوندا ہے
لہب دا مانا ہے شولا. انج ابو لہب دا چہرہ چمکدا سی. اور قرآن نے بھی اسی لفظ نہ انہوں کیا تبت یدا ابی لہب و تب. او ابو لہب ہے بھی مکے دا چودھری, سرمایہ دار بھی بڑا ہے, کاروبار بھی بڑا ہے, مکے چ عزت عظمت بھی بڑی ہے, لیڈرشپ بھی ہے, لیکن مصطفیٰ دی غلامی نہیں ملی. ہے سونا پر نبی دی غلامی ملی نہیں. تے اللہ ذوالجلال نے جہنم دا پالن بنا دیتا. گل قسمت دی. لے گنی جنت کوثر نہر, سبحان اللہ, لے گنی جنت کوثر نہر, دوروں آمن والے حکم نبی دا موڑن والے, او رب نے دور نکالے. عرب و عجم و شام عراق, عرب و عجم و شام عراق, چانن گیا اگیرے حکم نبی دا موڑن والے, اور رہ گنی وچ ہنیرے. رنگ بڑا چٹا ہے بھی چودھری ہے, لیڈر ہے, اللہ نے جہنم دا بالن بنا دیتا ہے. تے آیا بھی دوروں ہے, نبی نال تعلق بھی کوئی نہیں, رشتہ بھی کوئی نہیں, نہ چاچیوں نہ مامیوں نہ ماسیوں نہ پھوپھیوں نہ نانکیوں نہ دادکیوں, کوئی رشتہ نہیں. خونی تعلق خونی رشتہ بھی کوئی نہیں. آپ بھی غلام, پیو بھی غلام, رنگ بھی کالا, پلے بھی شاہ کوئی نہیں, موٹیاں موٹیاں ہونٹا والا. تے میرے آقا فرماندے نے بلال جی آقا کی عمل کرنا. بلال آندے ہونگے محبوب تیری غلامی نالوں بڑا عمل کیڑا ہو سکتا ہے. حضور تہاڈی غلامی تو ود کے کیڑا عمل ہے؟ پر میں نہیں, پھر بھی حضور خیریت ہی ہے. آپ فرماندے نے بلال میں جنت دی سیر کر رہا سا, میرے اگے اگے کسے دے چلن دی آواز آ رہی سی, میرے اگے اگے کسے دے قدماں دی آہٹ سنائی دے رہی سی. میں پوچھیا جبریل میرے اگے جنت وچ میرے تو پہلا میرے تو اگے کون ہے؟ عرض کردے نے سونےو جنت وچ تواڈے تو پہلا والا کون ہو سکدا ہے؟ اے تواڈا خادم بلال زمین تے ٹریا پھردا تے بلال دیاں جُتیاں دا کھڑاک رب دیاں جنتاں وچ آ رہا ہے. تینوں رب نے بحثیت انسان سونا بنایا. رنگ دی گل نہیں کالا کہ پاویں چٹا, گل عمل دی ہے, گل اللہ تے او دے رسول دی تابعداری دی ہے, گل اللہ رسول دے احکامات دی فرما برداری دی ہے. اور میں قربان ایک ہور مقام تے نا رب العالمین نے بڑی پیاری گل, ویسے تے قرآن دی ایک ایک آیت نہیں, ایک ایک زبر تے زیر پیارے بھی نے تے آلہ بھی نے. ایک مقام تے نا رب العالمین نے اور بڑی پیاری گل کی تے اللہ الذی جعل لکم الارض قرارا, اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم
سونیاں سونیاں شکل علماء کرام ماشاءاللہ تشریف فرمانے، اللہ انہوں سلامت رکھے۔ اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم۔ اللہ آپ فرما رہے ہیں میں تینوں سونا بنایا۔ کی بنایا؟ سونا بنایا۔ عقل دا بھی سونا، شکل دا بھی سونا، سیرت دا بھی سونا، صورت دا بھی سونا، کردار دا بھی سونا، گفتار دا بھی سونا۔ پر ایک کدوں بنے گا؟ جدو اللہ تے وہ دے رسول دا تابعہ دار بنے گا، پھر سونا۔ جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم، تواڈیاں شکلاں بنائیاں، فاحسن صورکم، تواڈیاں تصویراں بنائیاں، صورتاں بنائیاں، فاحسن صورکم، اللہ فرماندے نے سونیاں بنائیاں مگروں نہیں لائیاں۔ سونا بنایا، رحمان فرما رہے نے اساں تانوں سونا بنایا۔ اچھا تسی اندازہ کرو ہاں کہ اے جننے اسی بیٹھے ہیں انہاں ساریاں نوں ایک لائن چ اگر کھڑیاں کر دئیے تے ساریاں دی شکل ایک دی دوجے نال رل دی؟ کیوں دی؟ ایک دی شکل دوجے نال رل دی نہیں۔ کسے دا قد اونچا، کسے دا قد چھوٹا، کسے دا رنگ کالا، کسے دا رنگ گورا، کسے دا نک موٹا، کسے دا نک پتلا، کسے دا ڈیلا پتلا، کسے دا ڈیلا موٹا۔ میں قربان جاواں اے ساریاں تقسیماں اللہ ذوالجلال والاکرام دیاں، ایک دی شکل دوجے نال نہیں رل دی۔ اچھا چلو کو ماڑی موٹی رالی جاندی ہوئے، میلی جاندی ہوئے، جویں ساڈیاں بیبیاں دی عادت ہوندی تکے نال ملا چھڑ دے، یہ دا نک تے بالکل پیو ورگا، یہ دیاں اکھاں تے بالکل ماں تے ہی ٹر گئیاں نے، یہ دا ٹرنا تے بالکل دادے ارگا یا نانے ارگا۔ ماڑی موٹی شباہت مل جانا کو بڑی بات نہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے وَصَوَّرَكُمْ، اساں تواڈیاں شکلاں بنائیاں، فَأَحْسَنَ صُوَرَكُمْ، تے شکلاں بھی سونیاں بنائیاں مگروں نہیں لائیاں۔ اچھا ساریاں دا اندازہ فرما لو، ایک بات میں کہا کرنا وا، مشرق تو لے کے مغرب، ایڈا بڑا صنع اور ایڈا بڑا خالق تخلیق کرنے والا، مشرق تو مغرب تک، شمال تو لے کے جنوب تک، زمین دے سینے تے جنے انسان وس دے نے، انہاں سارے انساناں نوں کٹھیاں کر لو، عرب ہادی تعداد دے اندر نے، ایک دیاں انگلاں دیاں لکیراں دوجے نال رل دیاں، کیوں دی رل دیاں؟ کمپیوٹر دا دور آ گیا۔ مثال دے طور تے ایک بندہ سعودی عرب چو انہاں دا خروج لا دیتا ہے، اور ساڈے پاکستانی ماشاءاللہ جڑیاں جڑیاں کرتوتاں جا کے کر دے نے، بس اللہ ساڈے حال تے رحم فرمائے، انہاں خروج لاتا ہے۔ اے ہن بھائی 5 سال ایتھے سعودی عرب نہیں آ سکدا، نال انہاں فنگر پرنٹ لے لینے، اگلے پھیرے جائے گا تے فنگر لائے گا تے پتہ لگ جائے گا اے اوہی سرکار ہے، تے جے ساریاں دیاں انگلاں دے فنگر پرنٹ اکو جائے ہون تے پھر کردہ کوئی تے پڑیا کوئی جاندہ، گیم کوئی پاندہ تے کم بختی کسے دی آ جاندی۔ ایڈا بڑا صنع خالق اللہ دی قسم، ایک دیاں انگلاں دیاں لکیراں دوجے نال نہیں مل دیاں۔ اللہ فرماندے نے وَصَوَّرَكُمْ، اساں تواڈیاں شکلاں بنائیاں، فَأَحْسَنَ صُوَرَكُمْ، شکلاں بھی سونیاں بنائیاں۔ اچھا کادے نال سونا بندہ لگدا ہے؟ داڑھی نال کے بغیر داڑھیوں؟ تسی تصویر لو آگے بیخ لو، چلو اگر یہ میرے تے فتویٰ نہ لاؤ بھی تصویر نو جائز قرار دے رہے ہیں، اگر فتویٰ نہ لاؤ دے 2 منٹ واسطے
ایک اج داڑھی تو بغیر تصویر لوا لے تے کوئی سال 6 مہینے بعد جدو داڑھی بھر جائے سونی تے پھر ایک تصویر ادوں لوا لیں تے پھر آپ ویکھی پاویں بیگم کو فیصلہ کرا لیں، پھر آپ ویکھی بھئی او پہلی سونی سی کہ آ سونی لگدی ہے، خدا دی قسمیں بندہ سونا لگدا ہی داڑھی نال۔ تانوں پتہ ہے نا ہر مسلمان کسے جماعت نال، کسے تنظیم نال، کسے مسلک نال دا تعلق ہوئے، ہر ایک دا دعوی ہے کہ زمین دی دھرتی تے، زمین دے سینے تے سب نالوں سونا رب نے بنایا تے محمد کریم نو بنایا صلی اللہ علیہ وسلم۔ تے میرے مصطفیٰ داڑھی نال سونے سن کہ بغیر داڑھیوں سونے سن؟ داڑھی نال سونے سن۔ میں قربان جاواں اگر مصطفیٰ علیہ السلام داڑھی تو بغیر سونے لگ دے ہوندے تے رب میرے محبوب دے چہرہ مبارک تے داڑھی دا بال ہی نہ اگن دیندا۔ داڑھی نال محبوب پھب دے سن، داڑھی نال نبی پاک جچ دے سن۔ اے جڑی ساڈی سوچ ہے نا، اے بندہ کلین شیو کرایا تے بابا ذرا پپو شپو لگدا، یہ ایویں ساڈی اپنی سوچ ہی ہے، ورنہ حقیقت آئے دے نال تعلق نہیں۔ اس واسطے دوستو اللہ ذوالجلال فرما رہے ہیں اساں تانوں پیدا فرمایا وَصَوَّرَكُمْ، تہاڈیاں شکلاں بنائیاں، فَأَحْسَنَ صُوَرَكُمْ، تے تہاڈیاں شکلاں بھی سونیاں بنائیاں۔ تیسری گل وَرَزَقَكُم مِّنَ الطَّيِّبَاتِ، پھر تانوں کھانوں سونا ستھرا رزق عطا فرمایا۔ یہ سارے کم زمین بنان والا، آسمان بنان والا، تہاڈیاں شکلاں بنان والا، تانوں کھانے بہتر تو بہتر کھلان والا کون ہے؟ ذالکم اللہ ربکم، ذالکم اللہ ربکم، یہ ذات رب العالمین دیئے، فتبارک اللہ رب العالمین۔ رب العالمین نے انسان اینا پیار تیرے نہ کیتا تے اینا کچھ کر کے نا ہن اللہ نے سانو کچھ حداں مقرر فرما دیتیاں نے۔ اے حداں نے قرآن دے مطابق، حدیث دے مطابق، شریعت دے مطابق، نبی پاک دی سنت دے فرامین دے مطابق اینا حداں چ رہنا ہی زندگی گزارنیاں۔ تے پھر اسی نرا تینوں ایتھے ہی نہیں بھئی ہر پاسوں قید کر دینا، تیریاں خوشیاں دا بھی دھیان رکھیا ہے، تیریاں غمیاں دا بھی دھیان رکھیا ہے، تیرے دکھاں دا خیال رکھیا ہے، تیرے سکھاں دا خیال رکھیا ہے۔ تے اللہ فرماندے نے آج جڑی کچھ 4 دن دی زندگی ہے ہی نا، نبی علیہ السلام نے فرمایا اوسط عمر ایس امت دی کوئی 60 تو 65 سال ہے، اے دے چو 10-12 سال پہلے کڈ لو بچپن دے لڑک پن دے، باقی کو 35-40 سال رہ جاندے نے۔ اللہ فرماندے نے آج جننے کو دن ہے نہیں نا، انہاں نو جویں اسی آنے ہاں اونج دا بنا لے، تے تیرے مرن تو بعد پھر جویں دا تو آکھیں گا میں اونج دا گھر تینوں عطا فرما دے۔ پابند ہو جائیے اللہ اور اس دے رسول علیہ السلام دے، اور اگر زندگی اللہ رسول دے احکامات دے مطابق گزری پھر انشاءاللہ الرحمن دنیا چوی عزت عظمت ملے گی، اور کل قیامت دے دن اللہ دے دربار اندر بھی سرخرو ہوانگے۔ اللہ منو توانو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے، اور زندگی دے تمام معاملات دے اندر اللہ اور اس دے رسول علیہ السلام دے احکامات نو اپنی زندگی دا مرکز و محور بنائیے۔ مجالس محافل قرآن و سنت دیاں اللہ انہوں صدا شاد اور آباد رکھے۔ ساڑھے محترم بھائی حافظ محمد سفیان صاحب حفظہ اللہ اس نوجوان دی عمر اندر اور زیادہ رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ ماشاءاللہ اتنا بڑا عظیم الشان اللہ دی توحید دا، نبی دی سنت دا اے مرکز، اور یہ دے نال نال توانو اہل علاقہ نو یقیناً میرے تو زیادہ علم ہے کہ اس پنڈ دے اندر میں سمجھنا بڑے بڑے شہراں دے اندر او تعلیمی سلسلہ ساڑیاں بیٹیاں دا نہیں جڑا اس گاؤں دے اندر
محترم حافظ سفیان صاحب نے شروع فرمایا. ماشاءاللہ اہل علاقہ خوش نصیب نے کہ ایسے محنتی نوجوان تواڈے گاؤں دے اندر ماشاءاللہ محنت کر رہے ہیں. انہاں بچیاں دا انہاں دے مستقبل نو محفوظ کرنے واسطے قرآن و سنت دا پیغام، قرآن و سنت دی تعلیمات تو انہاں نو آشنا کر رہے ہیں. اپنیاں بیٹیاں نو اس ادارے دے اندر داخل بھی کراؤ اور انہاں نو اپنی زندگی گزارن دا طریقہ اور سلیقہ سمجھاؤ. انشاءاللہ ایک بیٹی دا اگر عقیدہ درست ہو جائے پورے خاندان دی اللہ بہتری دا ذریعہ اور سبب بنا دیندے نے. میری دعا ہے اللہ اس ادارے نو، اس مرکز نو تا قیام قیامت آباد رکھے، شاد رکھے، اور جو دے واسطے اور محترم حافظ صاحب دے والد محترم انہاں واسطے دعا فرماؤ کہ اس ادارے نو، اس مرکز نو اللہ انہاں واسطے بہترین صدقہ جاریہ بنا دے. اور جتنے بھی معاونین اس مسجد دے، اس ادارے دے معاونین نے، منتظمین نے اور بانیان نے، اللہ اگر زندہ نے تو انہاں دیاں محنتاں کوششاں قبول فرمائے، اگر فوت ہو گئے نے اللہ انہاں دیاں آخری منزلہ آسان فرمائے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک.